ضلع بہاولنگر توں؟ ہاں جی، ضلع بہاول۔ نہ نہ یار، ایہہ نہ کر۔ غصہ کردا اے۔ یار، پیار نال آیا میرے کول۔ ہاں۔ یار، ایتھے سدھے پدھرے کرو۔ بس سر جی، جلدی بنا لو۔ بن گئی جی ہن۔ اگے لیاؤ معاویہ، کرے نا۔ ماشاءاللہ، وچھا سانبھیا ہویا نیں۔ ایہناں چوں ویہنے آں بھئی فرسٹ انعام تے سیکنڈ انعام تے تھرڈ انعام کینوں کینوں ملدا اے۔ تن وچھے اندر آ گئے نیں۔ شاباش، شاباش، شاباش۔ بس، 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 بس۔ چلو جی، بلاؤ۔ سدھا لیانا، سدھا۔ بس ایتھے ہی ٹھیک اے یار، کھڑا کر لے۔ کمیٹی تصویر نہیں آنی یار سانوں۔ اے جی دوسری پوزیشن۔ دوسری پوزیشن۔ آصف قاسم دا۔ ضلع بہاولنگر۔ ضلع بہاولنگر۔ چل، چل، چلو۔ چیک کر لو۔ دوسری پوزیشن جی۔ بس سائن کرا لے یار، دیکھ لینا سارا۔ چلو جی۔ چلو جی۔ چوہدری محمد رفیق صاحب۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کرو۔ راوی نیلی دے سڈے تے واڑے وچھے جیہڑا اے نا ساہیوال نسل دے تے چولستانی نسل دے، اوہناں دی نمائش ہو رہی خوبصورتی دی۔ تے آؤ چل کے ولاگ بنانے آں۔ شاباش، شاباش، شاباش۔ اک بولنا چاہیے، دو دو بندے ہون۔ لیا، لیا۔ ایہہ چولستانی جیہڑا ہے نا ڈگے جا رہے نیں، ایہناں دی ہن نمائش شروع ہے۔ شاباش، شاباش۔ چولستان نسل دے۔ انٹر ہو رہے نیں رنگ دے اندر، چولستانی نسل دے جیہڑے نیں۔ بسم اللہ، ویکھیں یار۔ ایہہ چولستان نسل دے جیہڑے نا ڈگے، ایہناں دی ہن ہو رہی ہے آؤ جی، آؤ، شاباش، شاباش، آ جاؤ جی، آؤ یار۔ رنگ دے اندر جا رہے نیں، انٹر ہو رہے نیں چولستانی نسل دے واڑے جیہڑا ہے۔ آ جاؤ، آ جاؤ۔ نہیں جی، نہیں، ایہہ چاچا نے باہر کر دینا 1 منٹ چ۔ نہیں، چولستانی نہ زیادتی ہے۔ چولستانی پاؤ۔ چولستانی دے وقت نہیں پاؤندے۔ ہاں۔ ماشاءاللہ، بڑا پیارا رنگ ہے اس وچھے دا، تسی ویکھ رہے نیں۔ ایہہ چولستانی۔ نہیں جی، نہیں، اسی پاون ہی نہیں دینا۔ چولستانی ہے ہی نہیں، پچھاں گے، گل کراں گے۔ تھوڑا اگے ٹورو، ہن چل۔ جیہڑا بل ماردا نا، اوہنوں، اوہناں بندے دو ہو جاؤ یار۔ جیہڑا بل ماردا نا، یار، معاویہ نال اک بندہ نال۔ دو بندے ہن، دو بندے نال بھائی۔ آہ سائیڈ تے ہو جا یار۔ اے یار، راہ چھڈ دیو۔ راہ چھڈ دیو یار، راہ چھڈ دیو جی۔ چلو بھائی، اگے کرو۔ چولستانی بل بھائی، سٹاک ریکارڈر۔ چولستانی اک رفیق والا اوتھے کھڑا ہے۔ چولستانی وچھیاں دی جیہڑا نا انٹری رنگ دے اندر ہو گئی ہے۔ تے ایہہ تسی ویکھ رہے نیں، ایہہ بہادر نگر، ضلع اوکاڑہ دی اج نمائش ہے۔ تے خوبصورتی نسل، چولستان نسل دے وچھے رنگ دے اندر آ گئے نیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں، ماشاءاللہ رنگ برنگے وچھے، لسے موٹے وچھے۔ کی ہو گیا؟ ڈبل ہو گیا۔ ٹھل تے آ سوہنا، ٹھل تے آ۔ چولستان نسل دے وچھے جیہڑا نا رنگ دے اندر آ گئے نیں، تسی ویکھ رہے نیں۔ رات کیا؟ لت مار لینی ایہنے، وچ ہی پھرنا وچھیاں دے نال ہی۔ نہیں یار، پھر سی۔ چولستان نسل دے وچھے رنگ دے اندر آ گئے نیں تے ایہناں دی نمائش جیہڑا نا شروع ہو گئی ہے۔ جج صاحب جیہڑا نا کہہ رہے نیں بھئی اگے اگے ٹوری جاؤ۔ چولستانی نسل دے وچھیاں دی ہن نمائش شروع ہے۔ بہادر نگر، ضلع اوکاڑہ، ایہہ سالانہ خوبصورتی دی نمائش ہوندی ہے، تسی دیکھ رہے ہو۔ 12، 16 جی۔ اللہ اتے ڈوری۔ باقی ساڈے حساب ہی نہیں۔ 14 بول سر رہ گئے۔ 15، 15، 15 رجسٹرڈ ہویا، اک رہ گیا۔ اک بول کیہڑا رہ گیا جی؟ اک بول کیہڑا رہ گیا؟ آ گیا۔ 1084 لکھو، 10۔ کنے بول ہو گئے ٹوٹل؟ 15۔ سر، 15 بول جی، 15 بول۔ ویکھیں یار کپڑے نا۔ قابو رکھیں اپنے نوں۔ چولستان نسل دے وچھیاں دے جیہڑا نا رنگ چ آ گئے نیں تے خوبصورتی دی نمائش جیہڑا نا شروع ہو گئی ہے۔ تسی دیکھ رہے نیں۔ نمائشی حضرات رنگ توں باہر کھڑے نیں تے وچھے جیہڑا نا رنگ دے اندر آ گئے نیں مختلف رنگاں دے وچ۔ ایہہ کتا وچھے دے نال ہلیا ہویا۔ میلہ مویشیاں، خوبصورتی، چولستان نسل دے واڑے جیہڑے ہن رنگ دے اندر آ گئے نیں تے خوبصورتی دی نمائش جیہڑا نا شروع ہو گئی ہے۔ تھوڑا جیہا ایدھر نوں۔ ایسا بول تاں نہیں کوئی جیہدے گلے ٹیگ نہ ہووے۔ وچھیاں چوں جیہڑے ریجیکٹ ہوندے جاندے نیں، انہاں نوں کڈھی جا رہے نیں۔ اگے ویکھنے آں بھئی ایہہ کیہڑے نوں گیڑا دیوا رہے نیں۔ دو کڈھ دتے نیں۔ ترے اے۔ یار چھڈ دے ایہنوں بیٹا۔ ایسے جانور آنا، گھٹ مار دیں۔ 12، 16۔ کٹیا گیا۔ 12، 16 جی۔ 12، 16 ریجیکٹ ہو گیا، پتہ نہیں کیوں کیتا چاہیے۔ ایہہ گیڑے چلا گیا۔ ایہہ توں ہر قسم دے لے آندے ہوئے۔ اوہ کہندے اندر لے جاؤ۔ نہیں، نہیں، باہر۔ سانوں اک نمبر مل گیا، پر ٹھیک اے۔ ویکھیں، ویکھیں، ویکھیں۔ چپ، چپ، چپ۔ ٹھیک اے یار۔ نیڑے پھڑ نا۔ کنے والا نمبر دس، کنے والا نمبر دس۔ ایہہ 1370۔ توں دیکھیں لاون دے۔ ایہہ بیک چلدا۔ ہور ماڑا جا۔ اوہ قاری دا وی کھڑے نکلے۔ چیک کر رہے نیں بئی چوگا اے، چھنگا اے، دوندا اے، دند ویکھ رہے نیں۔ یار اپنے میچ تے۔ وچھے منہ نوں ہتھ نہیں لاون دیندے۔ باہر۔ بچے سائیڈ تے ہو جا۔ تھلے ہی تھلے۔ اچھا، ڈردا وی۔ کٹیا گیا۔ ڈردا دھیان نال وی۔ ریجیکٹ ہو گیا۔ باہر جا۔ نہیں، کراس۔ ہاں، کراس۔ دھیان رکھیا کر گیٹ توں۔ کیوں بھجاواں میں گرلے تے پھیرنا اے۔ اصل چولستانی اے، ویکھیں مکھی جیہی۔ سنبھیا ہویا وی اے۔ اے، اوہنوں کی ہو گیا؟ ہاں۔ بازار نگر، ضلع اوکاڑہ، نمائش خوبصورتی دی، چولستانی نسل دے وچھے رنگ چ آ گئے نیں تے نمائش واسطے جج صاحب پاس کر رہے نیں، چکر لوا رہے نیں۔ ہور نال بندہ ہیگا تیرے ہور؟ ایہدے نال دا بندہ اک پھڑ لے اندر یار۔ اوہ اگلے، اگلے۔ اک ہور آ جاؤ یار ایہدے نال۔ ٹور، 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 چھورا، ٹور ہن۔ ابو تو گل کھا پر۔ آپے جاندا ای۔ اوہ جیہڑے ریجیکٹ ہو گئے نیں، بھائی ہوری ڈالیاں چ پا رہے نیں تے لے جا رہے نیں۔ تسی ایہہ باہر دا منظر ویکھ رہے نیں، مال مویشی 2025 خوبصورتی ایہہ بہادر نگر ضلع اوکاڑہ دے وچ ہو رہی ہے۔ پتہ نہیں باہر کڈھو کہ اندر ہی پھردا ہونا۔ اندر ہی ہے مطلب۔ باہر۔ باہر۔ بس۔ نکل گیا؟ کھیرا نکل گیا۔ تھوڑا جیہا۔ ہاں، اوہ کھیرا وچ ہے نہیں۔ اک، دو، تن، پنج۔ چھ رہ گئے۔ چھ؟ چھ رہ گئے۔ تن نکل بچنے آ، تن ہور نکلنے نیں۔ ہاں۔ ہیلو۔ کی غصہ کردا؟ غصہ کردا؟ اچھا۔ اجے تک کھادی پیتی نہیں، شاید نہیں پیتا پانی جو ہے۔ کھاوے پیوے تو بندہ لڑک بڑک وکھا دیندا ہے۔ اوہ وی گیا باہر۔ بھائی، تھوڑا جیہا رکھ، تھوڑی لگی۔ چولستان نسل دے وچھیاں دی نمائش ہو رہی ہے بہادر نگر، ضلع اوکاڑہ۔ رنگ دے پاسے تے وچھے لے کے گھم رہے نیں جج صاحبان، ٹوکن نمبر تے پوائنٹ دے رہے نیں۔ ٹھل نہیں تے ٹھل۔ ایہہ کٹ دتا گیا ہے، چولستانی نسل دا ایہہ وچھا نہیں آ، تاں کر کے اوہناں کٹ دتا ہے۔ بھائی ہوری ہن ٹرک وچ چڑھا رہے نیں، ایہہ تسی ویکھ رہے نیں۔ مون ہے، ادھر شروع ہے۔ ایہہ جاندے نیں ہر پاسے۔ دو، دو، دو۔ اس رنگ دے اندر والے پاسے جیہڑا نا دو ویڑے، تن ویڑے، اوہ تیسرا ہی آ گیا۔ ریجیکٹ ہو گیا۔ کٹ دتا جی۔ ایہہ وی نا فیکٹ۔ پنج رہ گئے، پنج رہ گئے۔ سوٹی نال نہ ٹور، ریجیکٹ کر دے۔ چل، دتو باہر۔ آ ہو گیا۔ اور ریجیکٹ ہو گیا۔ نکل گئے تہاڈے چک۔ ٹائم نال۔ فارم والا بڑا ملا۔ چولستان نسل دا جیہڑا ہے نا بچہ، اوہ وی ریجیکٹ ہو گیا، اوہ وی گیٹوں باہر ہو گیا۔ پچھے بچ گئے جی تن بچے۔ اک اے، اک او اگے تسی ویکھ رہے نیں، تیسرا اگے کھڑا۔ ایہہ تن وچھے اندر آ گئے نیں رنگ دے۔ تے ایہہ چولستان نسل دے ایہہ تن وچھے جیہڑا اے 1084 نمبر اے، ٹوکن نمبر 1084۔ ماشاءاللہ، وچھا سانبھیا ہویا نیں۔ انہاں چ ویہنے آں بھئی فرسٹ انعام تے سیکنڈ انعام تے تھرڈ انعام کینوں کینوں ملدا اے۔ تن وچھے اندر آ گئے نیں۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ ایہہ وی بہاول نگر توں، انہاں دے بل دی ماشاءاللہ، ٹھیک اے، دوسری پوزیشن اے جی ماشاءاللہ، تاڑیاں جی۔ ادھر لیاؤ، ادھر لیاؤ بل، ادھر لیاؤ۔ ادھر لیاؤ۔ کیویں پئی اے؟ آؤ، لیاؤ، لیاؤ بھائی، بل اگے لیاؤ بھائی، شاباش۔ آ جی، بننا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ دوسری پوزیشن وچ آیا اے، ایہہ وی بہاول نگر توں آئے نیں بھائی ہوری، تے ایہہ دوسری پوزیشن وچ۔ شاباش، شاباش، شاباش۔ بس، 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 بس۔ چلو جی، بلاؤ۔ بس ایتھے ہی ٹھیک اے یار، کھڑا کر لے۔ کمیٹی تصویر نہیں آنی یار ساڈی۔ اے جی دوسری پوزیشن۔ دوسری پوزیشن۔ آصف قاسم کا۔ ضلع بہاول نگر۔ ضلع بہاول نگر۔ چل، چل، چلو۔ چیک کر لو۔ دوسری پوزیشن جی۔ بس سائن کرا لے یار، دیکھ لینا سارا۔ چلو جی۔ چلو جی۔ چوہدری محمد رفیق صاحب۔ ادھر لیاؤ جی۔ ایہہ تیسری پوزیشن تے ڈگا بھائی ہوراں دا۔ تیسری پوزیشن۔ اگے، اگے، اگے۔ موڑ کے، موڑ کے، موڑ کے کر لو۔ چوہدری محمد رفیق۔ ساہیوال۔ ساہیوال۔ ڈسٹرکٹ ساہیوال۔ ماشاءاللہ۔ بس، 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 بس۔ گڈ ہو گیا، شاباش۔ چلو بھائی۔ ایہہ وی بھائی ہوراں دا جیہڑا ہے نا، ضلع ساہیوال توں مبارکاں دے رہے نیں فرسٹ انعام والے نوں۔ ایہہ تسی ویکھ رہے نیں۔ فلٹر کیہڑا لایا؟ جانا نہیں ہجے، ہر ہالے جانا نہیں۔ صحیح لے یار۔ اوتھے پا۔ لے چلو باہر یار، باہر لے چلو یار۔ عامر۔ بس، بس۔ فرسٹ پوزیشن چ جیہڑا وچھا آیا اے، اوہ بھائی ہور اگے لے کے جا رہے نیں۔ اوتھے جیہڑا نا تصویراں فوٹو بناؤندے تے ایہہ بہاول نگر توں آئے نیں بھائی ہوری، ایہہ لے کے چولستانی نسل دا جیہڑا نا وچھا فرسٹ پوزیشن چ آیا اے۔ ایہہ بہادر نگر، ضلع اوکاڑہ، نمائش خوبصورتی وچھے دی۔ میلہ مویشی خوبصورتی، بہادر نگر، ضلع اوکاڑہ۔ کیٹیگری چ فرسٹ نمبر۔ امور کراں یار۔ بلال قاسم کا۔ ضلع بہاولنگر توں؟ ہاں جی، ضلع بہاول۔ نہ، نہ یار، ایں نہ کر۔ غصہ کردا۔ یار، پیار نال آیا میرے کول۔ ہاں۔ پچھے ہو چلو تھوڑے تھوڑے۔ اکے تھاں تے۔ ایتھے، ایتھے روک۔ کر دے۔ بابیا روک بھائی، روک۔ بس، بس۔ اے اگریا بھائی ہوراں ویڈیو بنا لو۔ آ بھائی ہوراں نوں بنوا لو، فیر آپاں بنا لو۔ بھاجی، اپنا میلہ کھچو یار تصویراں۔ آصف بھائی، ہتھ چک۔ منہ نوں صحیح کرا یار۔ اوہ بچہ فرسٹ آیا ہے، جیندے گل سرخ کپڑا ہے۔ تے ایہہ دوسری پوزیشن تے آیا، جیندے گل پیلا کپڑا ہے، تے اوہ تیسری پوزیشن وچ آیا ہے، اوہدے گل سبز کپڑا۔ تے ایہہ تسی ویکھ رہے نیں۔ پچھلے بندے سارے ہٹ جاؤ، پچھے ہو یار، سارے ہٹ جاؤ۔ ایہہ بھائی ہوری جیہڑا نا بہاولنگر ہے، تھاں توں آئے نیں لے کے اپنے بچیاں نوں۔ اگلے پیرے دے برابر کرا دیو۔ فرسٹ پوزیشن وچ آیا ہے۔ ایہہ بھائی ہوری فوٹو بنوا رہے نیں، تسی ویکھ رہے نیں۔ تے ہن اپنے کری ذرا پیار نال۔ چل پرویز، اگے چار دے کتھے آ؟ یار، اک دم۔ نہیں، نہیں۔ یار۔ بس سر جی، جلدی بنا لو۔ بن گئی جی ہن۔ اگے لیاؤ معاویہ، کرے نا۔ پیر، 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 پچھلے پیر صحیح کرانا۔ پچھلے پیر صحیح کرانا یار۔ پیر سدھا کرائیں۔ بس ایتھے۔ ادھر پیر برابر لیا، برابر دو بلداں نوں۔ نہیں، نہیں، ایتھے کھلوون، ایتھے کھلوون، ایتھے کھلوون، لین وچ کھلوون دے۔ بس ایتھے کھلوون دے۔ ایتھے۔ پہلا دوسرا دوویں تیرے نیں۔ ہاں جی، اسی پتریر آں، چاچیاں دے بیٹے، چاچے تائے دے۔ کیہڑے گھر دے نیں؟ قاسم کیاں دے۔ قاسم کیاں دے تے ناں کی منڈے دا؟ ابوبکر جی میرا۔ ابوبکر۔ لے یار شہزادے۔ ایتھوں آیا۔ تھوڑا جیہا بھائی۔ ناظرین، فائنلی ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا شہزادے، ایک منٹ۔ آخری مقابلہ تھا چولستانی بلز کا، وہ بھی مکمل ہو گیا ہے۔ یہ چیمپئن بل آپ کے سامنے 2025 بہادر نگر، اور اس کے اونر ہیں جی ابوبکر صاحب۔ ابوبکر صاحب کتھے ہو؟ آ جاؤ جناب۔ مبارکاں ہون تہانوں، لکھ لکھ مبارکاں ہون جتن دیاں۔ جی، الحمدللہ، اللہ دا کرم ہے جی، اللہ جی نے عزت دتی، اللہ جی نے کرم کیتا جی۔ اچھا، ایہہ قاسم کی فیملی the ہے؟ جی، جی، قاسم کے۔ کیہڑا علاقہ؟ جی، کاٹ گنگا سنگھ، بہاول نگر توں۔ بہاول نگر توں، ماشاءاللہ، بہاول نگر نے ٹائٹل لیا، ڈسٹرکٹ بہاول نگر نے۔ دوویں نمبر۔ دوسرا نمبر وی تہاڈا ہے؟ ہاں جی، دوسرا وی ساڈا ہے۔ اچھا، دوسرا وی بہاول نگر دا، اوہ وی اندر لیاؤ رنگ دے۔ تھوڑا جیہا اگے لیاؤ۔ ایہہ چیمپئن بل ہے، اوہ دوسرے نمبر والا ہے۔ ایدھر وکھاؤ جی، دوسرے نمبر۔ ماشاءاللہ۔ فرسٹ تے سیکنڈ دوسرے نمبر تے آیا بھائی ہوراں دا۔ آصف صاحب، آ جاؤ اگے۔ آصف صاحب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ پاک۔ تہانوں جی کروڑاں مبارکاں ہون کہ بہاول نگر نے دو ٹائٹل جتے نیں جی۔ ماشاءاللہ، کمال ہو گیا۔ خیر مبارکاں، رب دا کرم ہویا جی۔ اچھا، تے کیہڑی برادری ہے؟ جوئیہ قاسم کا، ضلع بہاول۔ صحیح آئی ہے۔ مدرسہ کاٹ گنگا سنگھ۔ اچھا، ماشاءاللہ، دونوں مطلب اکے ہی خاندان نے جیہڑے نے فرسٹ تے سیکنڈ۔ ناظرین، جس طرح تہانوں کہیا سی کہ تہاڈے سامنے فیلو بل وی آ چکا ہے۔ ایہہ تے ریڈ ہے۔ اور انٹروڈیوس اسی ہور وی دینا چاہندے۔ جی، جی، دیو۔ ایہہ جی، ایہہ جیہڑا عملہ ہے، بہادر نگر دا ہے، جنہاں نے ایہہ سارا انتظام کیتا ہے، اوہناں دی مہربانی، ڈاکٹر صاحب ہوراں دی۔ ساڈے کول ڈائریکٹ گئے نیں، سانوں لے تے آئے نیں، محنت کیتی، بڑی گھنی محنت کیتی ہے۔ ڈائریکٹر صاحب، ڈاکٹر عامر صاحب، ایہہ ڈاکٹر صاحب کھڑے نیں، سارے ڈاکٹراں نے بڑی محنت کیتی ہے۔ دھکے کھاندے پھرے نیں ساڈے روہیاں جی، تے ایہناں دی بڑی محنت ہے تے ایہناں دی محنت نال ایتھے اسی آئے ہاں۔ بڑی مہربانی ہے، توں پہلاں جیہڑا ایہہ گل کر رہیا ہے، ورنہ تاں سارے بریڈر ڈاکٹراں تے اکے ستھے ہی پئے۔ نہیں، نہیں جی۔ ہاں جی۔ ناظرین، تہانوں فائنل رزلٹ تنوں طرح دے بلز دے مل چکے نیں، بفلو دے مل چکے نیں، ساہیوال دے اور چولستانی دے، جس طرح تہانوں وعدہ کیتا کہ سارے تہانوں رزلٹ پہنچاواں گے۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ ہن تھوڑا تھوڑا بول دی۔ ہو جائے گا، ہو جائے، کر لے گا، کر لے گا۔ ماڑا جیہا اگے نوں کر لے یار، شہزادے۔ ہیلو۔ چل بس، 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 ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ہن کجھ نہیں کہنا، ہن نہیں کجھ کہنا، ہن نہیں کجھ کہنا۔ او شہزادے پچھے ہٹ جاؤ، پچھے ہٹ جاؤ، نہ کر یار۔ اوہ الٹا خراب کرے گا۔ سر جی، جلے بن جاون تے دسو۔ میں ناصر بھائی پچھے آ جاؤ نا، کول ذرا ایہدے۔ ایتھے ہن تہانوں میں گل وی دسنی اے، میری گل سن کے جانا۔ ٹھیک ہو گیا جی، مہربانی۔ اج کل دور ای سوشل میڈیا تے جیہڑا کم ہو رہیا۔ سارے بھائی یار سدھے ہو۔ ایہہ چلنا ای سر تے نا۔ انشاءاللہ۔ میں نہیں تصحیح کیتی جی بھرا دی۔ ایتھے آؤ یار، سارے بلد نوں ایتھے لو، پچھے ہوو نا۔ ویڈیو کیہڑا بندہ بنا سکدا اے؟ اک دی تاں ہن چس نہیں آنی، دوویں ایتھے۔ دوویں بول تے ویڈیو بنانے آں۔ رانا آ یار۔ اے آؤ یار۔ ہو جاؤ تھوڑا۔ رانا کون بنا نا ویڈیو؟ آ ویر ایتھے لے آ اینوں۔ آ ویڈیو بناؤ یار، ایتھے لے آ، تھوڑا جیہا تسی پچھے ہوو نا۔ بنا ایتھے برابر آون۔ ایہہ بھائی ہوراں نوں مبارکاں مل رہیاں نیں۔ فرسٹ تے سیکنڈ ایہناں دے وچھے آئے نیں تے ایتھے فوٹو بنا رہے نیں۔ کسے نے بولنا نہیں یار، اک منٹ کھلو جاؤ، صبر کرو۔ کسے بندے نے نہیں بولنا، آپاں بول تے ویڈیو بناونی، پچھے ہو جاؤ سارے، بھائی شیئر کراں گے۔ میرا موبائل تے میرے پھردے نیں۔ موبائل میں جے میرا۔ اور ہاشم نال لگیا۔ ویڈیو بنا۔ اک بولنا نہیں کسے بندے نے وی۔ توں ایدھر آ جا کھا یار، تینوں ویڈیو میں دیساں، تھوڑا پچھے ہو جاؤ۔ چلا دے۔ ابو بکر آ جا اگے۔ ہاں جی، بولو۔ دسی ری۔ چل۔ ہو گئی شروع؟ ہاں۔ منٹ چلدے پئے نیں، ماتا ویکھ لویں۔ چلدے پئے نیں یار۔ مینوں لگدا نہیں چلدے، ہاشم۔ چل رہی اے یار۔ تے ایتھے ہن نپی جلے جائیے اوتھے دوبارہ۔ دوویں بلد لیاویں۔ مینوں اشارہ کرنا جلے اوکے ہووے۔ اوکے۔ السلام علیکم، کی حال چال اے؟ سارے بھائی ٹھیک نیں؟ ہور سارے بھائیاں نوں مبارک ہووے ساڈی طرفوں، ضلع بہاول نگر، کاٹ گنگا سنگھ، قاسم کیاں دے دوویں بلد۔ ایہہ منشا قاسم کیاں میرا چاچا اے، اوہدا بلد اے۔ میں فوجی آصف قاسم کیاں، ایہہ میرا بلد اے۔ نسل دس تے بلد۔ ایہہ پہلے نمبر تے آیا، ایہہ دوجے نمبر تے آیا، نسل اے چولستانی۔ تے ایہہ سارے بھائی ساڈے نال آئے نیں، ایہناں بھائیاں دا وی شکریہ۔ تے جیہڑے نمائش کرائی اے، جنہاں نے سانوں لیاندا اے، ڈاکٹراں دا، ساریاں دا اسی شکریہ ادا کرنے آں۔ پروٹوکول دتا نیں، ہر وقت ساڈے نال رہے نیں۔ تے ایہناں دی مہربانی اے۔ بھائی مگر آئے نیں سارے۔ تے معاویہ ساڈا بھائی اے، تے ایہہ عامر خان اے، آہ رانا یاسر اے، سارے ای ساڈے بھائی ساڈے مگر آئے نیں۔ تے ایہناں نے وی پروٹوکول دتا اے۔ تے ساڈے بلد دو ماشاءاللہ فرسٹ آئے نیں میلے چوں، پہلا تے دوجا نمبر۔ قاسم کیاں دے بلد، ضلع بہاول نگر، منڈی مدرسہ، کاٹ گنگا سنگھ۔ مبارک ہووے۔ خیر مبارک، سارے بھائیاں نوں ساڈی طرفوں مبارک ہو جاوے۔ بند کر دے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔